کہ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ بڑا پیارا کلام ہے، میں نے ایک بھائی نے تاندلیاں والے دنے حاجی عثمان صاحب انہوں نے کیا ہے سپیشل تسی نا آج دے جمعے اندر ریکارڈ کروا کے تے جناب میرے واسطے دعا کرے آجے اللہ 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 کہ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ دل بندیاں دے رکھ لیندا توڑ دا نہیں۔ کہہ دو سبحان اللہ۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ دل بندیاں دے رکھ لیندا توڑ دا نہیں۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ اساں کئی واری ازمائے جدوں مشکل ویلا آئے۔ اساں کئی واری میں کئی واری تو کئی واری ازمائے جدوں مشکل ویلا آئے۔ اس دمی اللہ بندے نو کلا چھوڑ دا نہیں۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں۔ حد کوئی نہیں حد کوئی نہیں او دے کرم دی او نو فکر ہے ساڑے بھرم دی۔ حد کوئی نہیں او دے کرم دی او نو فکری ہے ساڑے بھرم دی۔ عزتاں کج دے پردے کج دے اوے لوکاں وانگوں کھول دا نہیں۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں۔ اور آج جڑا میں ہن جملہ پڑھنا ہے خدا دی قسم دنیا دیاں ساریاں دولتاں تے خزانے مل کے اس ایک جملے دا مقابلہ نہیں ہو سکتا۔ بڑا پیارا جملہ دار رب دے بڑیاں ملے دار رب دے بڑیاں دار رب دے بڑیاں ملے پارے مدنی تو سارے تھلے۔ دار رب دے بڑیاں ملے پارے آقا تو سارے تھلے۔ اے تھے او تھے دوواں جہانی ایک بھی اس دے جوڑ دا نہیں۔ عرشاں والا کسے نو بھی خالی